ہن تسی جاگدے بیٹھے ہو نا؟ قبلہ ثمر بھروانہ صاحب، بھائی شاہد محمود عاقب صاحب اور جملہ احباب گٹھ آلیو، کہ وسدے ہے تاں ہر کوئی آ، سانوں رکھدا نال رلا کے۔ ہک واری تسی وی بول پو، خیر ہے۔ ایہہ ساری ذمہ داری انہاں دی ہے۔ بھئی وسدے ہے تاں ہر کوئی آ، سانوں رکھدا نال رلا کے۔ ساڈے حکم مطابق دیندیاں وطناں، سانوں فلک توں تارے لا کے۔ اور آئی غربت شہراز بیگانے ہو گئے، اکاں انج سٹیوں نے چا کے۔ کسے عید مبارک نہ آکھی، میرے ڈھٹھے ہوئے گھر تائیں آ کے۔ بہت مہربانی جی، میں نوکر جی، میں نوکر۔ حکم ہے جی شعر دا مڑ۔ بھئی وسدے ہے تاں ہر کوئی آ، سانوں رکھدا نال رلا کے۔ ساڈے حکم مطابق دیندیاں وطناں، سانوں فلک توں تارے لا کے۔ اور آئی غربت شہراز بیگانے ہو گئے، اکاں انج سٹیوں نے چا کے۔ کسے عید مبارک نہ آکھی، میرے ڈھٹھے ہوئے گھر تائیں آ کے۔ مہربانی، سلامت رہو، بہت مہربانی، بہت مہربانی۔ دوستو، جس ہستی نوں دعوت سخن، مہربانی پنوں خان، جس ہستی نوں دعوت سخن دیون والا کسے تعارف دا محتاج نہیں، بہت دیر توں لکھدے پئے نیں۔ قبلہ اللہ تعالیٰ انہاں نوں جنت دیوے۔ رحمان سرائی صاحب دے لوڈے تے چانجے، ابرار صاحب دے لوڈے تے چانجے شاگرد، میرا لوڈا تے چانجا بھرا، تساں دوستاں دیاں تاڑیاں دی گونج وچ جناب رمضان باسط صاحب، جناب رمضان باسط صاحب، تہاڈیاں تاڑیاں دی گونج وچ جھنگ توں آئے ہوئے ساڈے اچیچے بھرا نیں جناب رمضان باسط صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ راوی دی باذوق عوام نوں بندہ ناچیز محمد رمضان باسط ولوں السلام علیکم۔ دوستو، ایہہ خوشیاں دا موقع، شادی خانہ آبادی، رائے شاہد عباس کھرل صاحب، اللہ تعالیٰ ساڈے بھائی نوں خوشیاں نصیب کرے۔ حکم ہا ساڈے پیارے دوست رائے پنوں خان کھرل صاحب، رائے منور صاحب، رائے صدی احمد، رائے ارشاد، چند منٹ دی حاضری۔ جناب قاسم صاحب، دوستو، گزارش ہے کہ بڑا سوہنا مشاعرہ ہوندا پیا ہے ساڈے کول۔ باقی ترے سینئر شاعر ساڈے استاد تشریف فرما ہن اور بڑے عرصے بعد ملاقات ہوئی۔ راوی دے مان جناب ڈاکٹر بشیر احمد فیض صاحب تشریف فرما ہن۔ دوستو، تہاڈی محبت نال چند منٹ دی حاضری۔ رائے جعفر خان کھرل صاحب، توجہ، تشریف فرما ہن تہاڈے علاقے دے بہت اچھے سنگر جناب محمد شہباز، بابا طالب حسین درد، انہاں دے شاگرد عزیز۔ بہاول شیر وٹو صاحب، توجہ۔ رائے ظفر صاحب، جیہڑا عشق اچ بچڑے وار چھوڑیندا اے، ایڈا عاشق ٹبر کدائیں دس۔ کیا بات ہے، کیا بات۔ اگر سواد آوے، سمجھ آوے، چلو میری تاں خیر ہے، جیہڑے پچھلے ساڈے ترے سینئر شعراء کرام بیٹھن، ہتھ ودھا کے داد دیو۔ ایہہ علاقہ راوی اے۔ بھائی کاظم صاحب اگے گل کردے پئے ہن بار بار اپنے علاقے دی، تے ثبوت دیو، بھائی کاظم نوں سچا کرو۔ جیہڑا عشق اچ بچڑے وار چھوڑیندا اے، ایڈا عاشق ٹبر کدائیں دس، جیویں پاک حسین پئے کیتے ہن، کئیں کیتن صبر کدائیں دس۔ اور جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، دشمن تے زبر کدائیں دس، شبیر دا روضہ جگ پیا چمدا اے، بھلا شمر دی قبر کدائیں دس۔ بڑی مہربانی۔ رائے پنوں خان کھرل صاحب، حوصلہ افزائی دا شکریہ، مہربانی بیٹے۔ ڈاکٹر صاحب مہربانی۔ شبیر دا روضہ جگ پیا چمدا اے، بھلا شمر دی قبر کدائیں دس۔ رائے ظفر صاحب مہربانی۔ تے پریشان نہیں ہونا، مہربانی رائے جعفر صاحب۔ بھائی شہباز بہاول شیر۔ میں اس گھرانے دی گل سناواں جو حبشی توں کر بلال چھڑدا ہے۔ میں اس گھرانے دی گل سناواں جو حبشی توں کر بلال چھڑدا ہے۔ سچا پکا تے صاف ستھرا لاج لگیاں دی پال چھڑدا ہے۔ خاموش نہ رہو۔ میں اس گھرانے دی گل سناواں جو حبشی توں کر بلال چھڑدا ہے۔ سچا پکا تے صاف ستھرا لاج لگیاں دی پال چھڑدا ہے۔ اپنے خالق دی مرضی اتے کوہاں لالاں دے لال چھڑدا ہے۔ میں ویکھیا اے بو علی جیہاں نوں بنا ولی با کمال چھڑدا ہے۔ جیہڑا اس نوں ہے یاد رکھدا تے او وی اس نوں سنبھال چھڑدا ہے۔ میں اپنا باسط عقیدہ دسنا، جداں وی مشکل حالات آوے، میں نعرہ حیدر دا لا چھوڑینا، او آپے مشکل نوں ٹال چھڑدا ہے۔ مہربانی بھائی شہباز صاحب، مہربانی۔ رائے صدی احمد، مہربانی۔ انج نہیں، ہک واری پالا لایو اس ناں تے، ہک واری سردی دور ہونی چاہیدی ہے۔ میرے نال مل کے نعرہ حیدری۔ آباد رہو۔ مہربانی جی۔ بہرحال ڈاکٹر صاحب، اساں ویکھی اے رت برساتاں دی، مڑ سخت ہجر دے تا ویکھن۔ رائے ارشاد کتھے ہے؟ اساں ویکھی اے رت برساتاں دی، مڑ سخت ہجر دے تا ویکھن۔ وٹو صاحب، کوہسار وی ویکھن خوشیاں دے، مڑ ہنجواں دے دریا ویکھن۔ رائے شاہد عباس، اللہ تعالیٰ خوشیاں نصیب کرے۔ اساں ویکھی اے رت برساتاں دی، بڑی مہربانی جی، راسا مہربانی۔ مڑ سخت ہجر دے تا ویکھن، کوہسار وی ویکھن خوشیاں دے، مڑ ہنجواں دے دریا ویکھن۔ مہربانی جی، بھائی قاسم صاحب مہربانی، رائے ارشاد صاحب مہربانی۔ اساں ویکھی اے، ادھرلی گوٹھ تے ادھرلی گوٹھ چکر نہیں ہونا چاہیدا۔ اساں ویکھی اے رت برساتاں دی، مڑ سخت ہجر دے تا ویکھن، کوہسار وی ویکھن خوشیاں دے، مڑ ہنجواں دے دریا ویکھن۔ آہدا کہ کئی ویکھن مجرم شاہیاں کردے، کئی ویکھن مجرم شاہیاں کردے، بے جرمیں ویساں باسط، وقت دے شاہ ویکھن۔ مہربانی۔ کس چ آ کے رلدے کاظم صاحب گلیاں وچ اساں پانی، آخر پل ہیٹھوں ٹپنا ہوندا اے، جیڈا ارلا آوے واہ کے۔ چنڈر والایو، گٹھر والایو، وکھرے نہ ہو۔ راجہ جعفر صاحب مہربانی۔ پانی آخر پل ہیٹھوں ٹپنا ہوندا اے، زندگی دراز جی۔ راجہ جعفر کھرل صاحب مہربانی۔ پانی آخر پل ہیٹھوں ٹپنا ہوندا اے، جیڈا ارلا آوے واہ کے۔ اساں ککھ وی آپ توں بھارا جت آئے، تختاں دے مالک رہ کے۔ بھائی شراز، پانی آخر پل ہیٹھوں ٹپنا ہوندا اے، جیڈا ارلا آوے واہ کے۔ اساں ککھ وی آپ توں بھارا جت آئے، تختاں دے مالک رہ کے۔ اور راوی والے عرض کر رہیا کہ اج اوہ بندہ باسط طنز کریندا اے، اج اوہ بندہ باسط طنز کریندا اے، او میرے کول شریک تے بہہ کے، جئیں کجیا اپنی غربت نوں میتھوں بخت ادھارے لے کے۔ مہربانی جی، رائے پنوں خان کھرل صاحب، اللہ تعالیٰ تیرے آبی دی زندگی دراز کرے۔ حوصلہ افزائی دا شکریہ، بڑی مہربانی۔ ہاں، بہاول شیر تیرے حکم دی تعمیل۔ بھائی شراز وٹو صاحب توجہ، ڈاکٹر صاحب توجہ، کہ مینوں نکھڑ کے اپنیاں لگدیاں توں ہن مسیں مسیں ہفتے دو پئے۔ شعراء کرام، قافیے تے توجہ۔ مینوں نکھڑ کے اپنیاں لگدیاں توں ہن مسیں مسیں ہفتے دو پئے۔ وت ہجر دی یالا باری وچ میرے صبر دے بنگلے چو پئے۔ ہاں، سعدی احمد کھرل صاحب آہدا کہ او تاں سال بیمار نوں پچھن نہ آئے۔ پورا سال بیمار نوں پچھن نہ آئے، تے رنج الٹا میں تے ہو پئے۔ ایہدا مطلب باسط ایہو نہیں بندا جو رنے اٹھ نہ بورے رو پئے؟ بڑی مہربانی، آباد رہو جی۔ ادلا گروپ آباد رہو، تسی وی آباد رہو۔ ایہدا مطلب باسط ایہو نہیں بندا جو رنے اٹھ نہ تے بورے رو پئے؟ میرے بھائی، میرے پنجاب دے مان عاقب ستیانوی صاحب، دوہڑا۔ جناب حاجی ناز صاحب توجہ، مہربانی۔ رائے سعدی احمد کھرل صاحب شکریہ۔ ڈاکٹر بشیر احمد صاحب، میرے استاد محترم مہر ظفر عباس سمل بھروانا صاحب، عاقب صاحب، عاقب بھائی عرض کر رہے ہیں کہ بھیڑا کیتا ای تختی سنگتاں دی خود لکھ کے پوچن لگیاں۔ وٹو، وٹو ونج نہیں۔ بھیڑا کیتا ای تختی سنگتاں دی خود لکھ کے پوچن لگیاں۔ او وت غیر سدا کے کول بہائے نی، میرا نام خروچن لگیاں۔ یار راوی دے بندیو، مرثیے آلیو، افسوس ہے یار۔ بھیڑا کیتا ای تختی سنگتاں دی، مہربانی جی، خود لکھ کے پوچن لگیاں۔ وت غیر سدا کے کول بہائے نی، میرا نام خروچن لگیاں۔ منور کھرل، میرا نام خروچن لگیاں۔ آہدا کہ تیرے دل نوں بیلیا کجھ نہیں ہویا، تیرے دل نوں بیلیا کجھ نہیں ہویا، او میرے جگر نوں نوچن لگیاں۔ میری باسط سوچ مری گئی اے، تیری سوچ نوں سوچن لگیاں۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ تہاڈی وی زندگی ہووے۔ کھرل خاندان زندہ باد، خوشیاں نصیب ہوون۔ میری باسط سوچ مری گئی ہے، تیری سوچ نوں۔ ہاں بابا شیر، ٹھیک ہے، اس گروپ دی دوبارہ فرمائش ہے، اک واری تاڑیاں مارو نا، اے دوہڑا دوبارہ جی، کہ بھیڑا کیتا ای تختی سنگتاں دی، خود لکھ کے پوچن لگیاں۔ وت غیر سدا کے کول بہائے نی، میرا نام خروچن لگیاں۔ اور تیرے دل نوں بیلیا کجھ نہیں ہویا، میرے جگر نوں نوچن لگیاں۔ میری باسط سوچ مری گئی اے، تیری سوچ نوں سوچن لگیاں۔ اور وٹو صاحب، جس بشر دی سنگت نوں ڈھونڈیا ہا دن رات لنگوٹے کر کے۔ پنجابی۔ حاجی صاحب مہربانی جی، پنوں بھائی مہربانی۔ میرے استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب تشریف فرما ہن۔ سٹیج دی زینت ہن جناب ڈاکٹر بشیر احمد فیض صاحب، فخر راوی۔ عرض کر رہا کہ جس بشر دی سنگت نوں ڈھونڈیا ہا، کیویں؟ دن رات لنگوٹے کر کے، اوہ چھوڑ کے ٹر پردیس گیا اے، میرے مان دے ٹوٹے کر کے۔ جاگے یار، جاگے۔ بڑی مہربانی جی۔ اوہ چھوڑ کے ٹر پردیس گیا اے، میرے مان دے ٹوٹے کر کے۔ کیتا کی اے کہ بندہ کل وی باسط واپس آیا اے، بندہ کل وی باسط واپس آیا اے، اوہنوں ہٹن دے ہوٹے کر کے۔ اس ترے الفاظ انکار دے لکھن ڈاڈھے صاف تے موٹے کر کے۔ جی بسم اللہ، راہ ارشاد صاحب مہربانی، تشریف فرما ہن جناب رانا امان اللہ جوئیہ صاحب، رئیس صاحب چک نمبر 164 جوئیاں والا، جنرل کونسلر رانا صاحب مہربانی، قیمتی ٹائم the شکریہ۔ ساڈے استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دی سہیلی تے حاجی صاحب پوری توجہ کرسو۔ بھائی شہباز، آخری آخری گل کردا پیاں کہ اللہ پاک دا کم ہے، جیں تیرے جتنا مینوں دولت مند نہیں کیتا۔ چٹی لکار والیا، پوری توجہ کریں۔ اللہ پاک دا کم ہے، جیں تیرے جتنا مینوں دولت مند نہیں کیتا۔ میتھے ترکہ صرف خلوص دا ہا تے تیرے کول امد نہیں کیتا۔ اور توجہ کریں کہ بڑا دکھ ہے یار معیار اپنا، بڑا دکھ ہے یار معیار اپنا، توں آپ بلند نہیں کیتا۔ جو میرے ورگے باسط نوکر نوں تیرے ذہن پسند نہیں کیتا۔ بڑی مہربانی عوامی سنگر محمد شہباز صاحب، میرے ورگے باسط نوکر نوں۔ اور بھائی بابر شیر میرے ول ویکھیں، ڈاکٹر صاحب، میرے استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دا ایہہ حکم ہے مینوں، بلکہ ہر سٹیج تے حکم ہوندا ہے، جیہڑا میں دوہڑا سنا رہیا ڈاکٹر صاحب، کہ اے دھمی دیے وائے، میرے ڈھول نوں آکھیں دیندا ہک مجبور دعائیں بیٹھا ای۔ اے دھمی دیے وائے، میرے ڈھول نوں آکھیں دیندا ہک مجبور دعائیں بیٹھا ای۔ ہک ڈھیر پرانے شجر تے اڈیاں پینگھاں دیاں نپ کے لائیں بیٹھا ای۔ آہدا کہ تیری کائی نی سو حکم عدولی کیتی، تیری کائی نی سو حکم عدولی کیتی، نسو ہلنا مردیاں تائیں بیٹھا ای۔ اج جتھے روندا چھوڑ کے ٹریا ہاں، تیرا باسط اجڑ اتھائیں بیٹھا ای۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ وٹو صاحب مہربانی، تیرا باسط اجڑ اتھائیں بیٹھا ای۔ تے بھائی قاسم صاحب، بھاویں جیڈے یار چلاک پئے ہوون، کدی گدڑ سدیندے شینہہ نہیں۔ راوی دی عوام، بھاویں جیڈے یار چلاک پئے ہوون، کدی گدڑ سدیندے شینہہ نہیں۔ بوٹا جھجھن دا جیڈا ہی ودھ جاوے، او بندا قطعاً شریہہ نہیں۔ ڈاکٹر صاحب، وٹو صاحب، بھاویں جیڈے یار چلاک پئے ہوون، کدی گدڑ سدیندے شینہہ نہیں۔ بوٹا جھجھن دا جیڈا ہی ودھ جاوے، او بندا قطعاً شریہہ نہیں۔ اور آکھے بھرا کہ آہدا کہ اتوں باسط نامنظوریاں ہوون۔ پرکھیں، جے اتوں باسط نامنظوریاں ہوون، تاں لیروں ساڑیاں وسدے مینہ نہیں۔ بھاویں ایمان دی بچدی نیں نہیں۔ بھاویں ساری عمر مسیت چ رہے، بے ایمان دی بچدی نیں نہیں۔ میں بھائی شرار صاحب ہک انجے پیون دی گل کر گئے ہن تے ایہو میں سنا کے سٹیج چھوڑنا پیاں۔ سارے دوست ساڈا مان رکھنا ہے، سواد آنا چاہیدا ہے، بک نہیں ہونا۔ بھٹو صاحب، عرض کر رہا کہ میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا۔ میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا، ٹکا کے پینا، خدا گواہ ہے تے نالے نظراں ملا کے پینا۔ ٹکا کے پینا، خدا گواہ ہے۔ سعدی احمد کھرل صاحب، میں تھوڑی پیون دا عادی کوئی نہیں، میں جد وی پینا ٹکا کے پینا، ٹکا کے پینا، خدا گواہ ہے تے نالے نظراں ملا کے پینا۔ آہدا میں شوق رکھنا رنگینیاں دے، میں شوق رکھنا رنگینیاں دے، میں اپنی محفل سجا کے پینا۔ میں شوق رکھنا رنگینیاں دے، میں اپنی محفل سجا کے پینا۔ اکلیاں پیون دی چس نہیں آندی، میں رند سارے بلا کے پینا۔ اکلیاں پیون دی چس نہیں آندی، ڈاکٹر صاحب، اکلیاں پیون دی چس نہیں آندی، میں رند سارے بلا کے پینا۔ آہدا کدی میں ہس کے وی پینا لوگو، کدی میں اتھروں وگا کے پینا۔ اور میں آوارہ مے خوار کوئی نہیں، میں آوارہ مے خوار کوئی نہیں، تے پکا باسط اصول میرا ہے، میں سائیاں آلا تے سائیں دے ہتھ چ دوویں باہواں نپا کے پینا۔ میں سائیاں آلا تے سائیں دے ہتھ چ اے دوویں باہواں۔ جینوں، آخر جوڑا، جینوں ڈھاون سجاں بلندیاں توں، او پھلاں تے ڈھے یا کیر تے ڈھے۔ شعراء کرام، آخری دوہڑا پڑھدا پیاں جی، استاد محترم، پوری توجہ۔ جینوں ڈھاون سجاں بلندیاں توں، او پھلاں تے ڈھے یا کیر تے ڈھے، ڈھے تخت نشین دی جھولی وچ یا کہیں منگتے دے پیر تے ڈھے۔ آہدا کہ جداں باسط ڈور کپی جاوے، توجہ کریں، جداں باسط ڈور کپی جاوے تاں سدھا الٹا ڈھے، جیہڑے پھیر تے ڈھے، اگاں یار پتنگ دی اپنی قسمت، او امب تے ڈھے یا بیر تے ڈھے۔ بڑی مہربانی۔ اگاں یار پتنگ دی اپنی قسمت، او امب تے ڈھے یا بیر تے ڈھے۔ لایو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن پھیر ملاں۔